سواد جدا کلمہ پڑھنا ہے، جس محبوب دا غلام ہے، بدلے لین دیاں پیا گلاں کرنا ہے، اے او خدا دا رسول ہے جدے سینے تے رب نے قرآن نازل فرمایا وے۔ حضرت سواد بولے جدی ترجمانی انج کر لو، آکھیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم، عشق کردہ صدا اپنی مرضی دے کم، نہ راہ ویکھدا نہ قرآن ویکھدا، جتھے چاہندا جھکا لیندا عاشق دا سر، جتھے چاہندا جھکا لیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ جناب سواد ہاتھ جنیدہ لیا، سرکار دے ول چلے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو تساں میرے نیزہ مارے ہے، میرے پیٹ تے کپڑا کوئی نہیں سی، اے ودوہا دے چہرے والیا اپنے شکم نور تو کپڑا اٹھاؤ۔ امام الانبیاء علیہ السلام نے اپنی پوشاک مبارک انج کہہ لو اپنی مہر نبوت تو کپڑا اٹھا لے آوے، جڑے لے کپڑا مبارک اٹھے آوے، جناب سواد رضی اللہ عنہ دے ہاتھ دے وچ نیزہ ہے، نیزہ لے کے جناب سواد امام الانبیاء وال پہ آندے نے، صحابہ دے دل دیاں دھڑکنا تیز پیاں ہوندیاں نے، آنسو جناب والا اکھاں چے آ گئے، آنسوਆਂ دی لڑی بہ نکلی ہے، ادھر قریب آئے نے، اے فلک نے جناب چشمے فلک نے نظارہ ہی الگ ویکھیا، امام الانبیاء دے قریب آ کے جناب سواد نے نیزہ جناب دور پھینک دیتا ہے، آ کے امام الانبیاء نو جفا مار کے امام الانبیاء دی مہر نبوت نو چمن لگ گئے نے، مہر نبوت نو چم دے پہنے۔ سرکار نے فرمایا ہے میرے غلام بدلہ لے، عرض کیتی سونیا میری کی مجال ہے میں بدلہ لواں، کدے کولو بدلہ لواں، جدے جوڑے چمن واسطے رب دا عرش ترسدا ہے، میں کدے کولوں سونیا بدلہ لواں جنوں اللہ دے فرشتے درود و سلام دے، جدی بارگاہ گجرے نشاور کرن، سونیا جڑا خدا دی خدائی دا بادشاہ ہوئے، میں بدلہ نہیں بدلے دا بہانہ سی، سونیا تیری مہر نبوت نو چمن دا نشانہ سی، کیوں تساں فرمایا جدا جسم میرے جسم نال مس کر گیا او جہنم دی اگ تو بچ گیا ہے، سونیا میں تے مہر نبوت نو چمنا چاہنا سی۔ اللہ اکبر۔ غزوہ بدر